سے مرحوم مغفور میاں رحمت علی خان بھٹی سمیت جتنے بھی مرحومین مومنین اس جہان عارضی سے کوچ کر گئے ہیں، پروردگار ان کے درجات مزید بلند فرمائے۔ یہ ایک اعلان ہے 7 اکتوبر بامقام دھنیا نزد جلال پور بھٹیا میں مجلس اعزا ہے سید غلام عباس قاسمی آپ شادیوال، اور انشاءاللہ ٹھیک 3 سے 4 بجے سردار وسیم عباس بلوچ گاؤں دھنیا میں 7 اکتوبر۔ اب آپ کے سامنے سیدہ مسافرہ شام کپور سا دیں گے، بہر احمد صاحب عکاس غم، ذاکر علی بیت سید اون صابر آبیل، اور ان کے فوراً بعد خطیب علی بیت سرمایہ ملت جعفریہ جناب علامہ علی ناصر طلحہ۔ اب آپ کے سامنے بہر احمد صاحب عکاس غم، ذاکر علی بیت سید اون صابر آبیل۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ تھوڑا جی امیر جی آواز دے سو، اجازت سے جی، بس ٹائم بڑا تھوڑا ہی بچتا ہے، ڈین بڑا اوکھا ہے، آئی دے ڈین عددار دی ہنج واسطے صرف ایو ہی کافی ہے جو بطول دے ویڑے چڈو جنازن، اور جنازن چ منت نہیں ہوندی، پرسہ ہی ہوندہ ہے، ایک تھوڑا قریب اگر کھڑ سنگے تھا۔ ہاں ڈا محرم دی رات بھین تے بھرا دی کٹھے چھیکڑی رات، تھوڑے بچ گئے جنہاں دے منہ چوہے نہیں نکلی، انہاں کوئی نعرہ لاؤنا چاہنا۔ ڈا محرم دی رات اگر رل کے ہے کرو تو اس تو زیادہ درداں دا لفظ نہیں، علی دیاں دھیاں دے برکے دی چھیکڑی رات۔ او ظلم دی رات جلال پور بھٹیاں لیو، جیڑی رات سیدہ عالیہ سر تے قرآن رکھ کے منت کریں دی آئی، دھمے نہیں، تائیں دھم پومنے تیرے دھمن نال میرے وسدے ہوئے باغ تے لٹ پائے ہوئے۔ این رات کو
تاریخ آدھی ہے حضرت امام حسین علیہ السلام حصہ ہی تقسیم کیتا. توجہ ہے نا تھوڑی. ایک حصہ رات دا خیمہ دا خفیہ چکر لے, دل چیو خیال رکھ کے جو میں کو چوگرد فوجاں ویڑ گئیاں, تو میری تھوڑی جی فوج ہے, وہ فوج دے وچ ہن چھوٹے چھوٹے بال. ایک دفعہ دیکھاں تو صحیح دیکھاں بالاں علی ماواں دی نبدی کیویں پئی. شیعہ سنی تاریخ آدھی ہے کربلا دے میدان وچ کہیں آدھا 18 سالاں دا پترے, کہیں دا 13 سالاں دا, کہیں دا 10 سالاں دا, کہیں دا 9 سالاں دا. حوصلے تے جرت دی حد نہ مک گئی. میں کو آج دے دی ہندی قسم ہے شب عاشور او ماں جہاں 6 مہینہ دا پتر رہی, او بھی ایک نکی جہی تلوار پتر دے ہتھاں چ دے کے آدھیے تیار رہیں کل قربانی دا نہیں ہونے. تو حضرت امام حسین علیہ السلام خیمہ دا خفیہ چکر لے, جڑے کربلا گئے ہو تو سن گوئی چا دیوائے, جڑے نیوے گئے مولا گھنو ونے. زوار بناوے تو آکوں ہر سال بناوے تے بار بار بناوے. خیمہ گا آج بھی موجود ہے نقشے دی صورت تیچ. حضرت امام حسین علیہ السلام دے برابر پہلا خیمہ بھین دا. اے بھین تے بھرا دے خیمے ہی میں جڑے ہوئے. حسین بادشاہ کے ڈٹھے تے سیدہ عالیہ دوہم پتروں کو اونو محمد کو مٹی تے بلہا کے درس بیٹھی دیں دیئے. آدھی بیٹھی ہے میرے لال, میں امیر پیو دے پتر بنا کے نہ گھن رہی, میں نال گھنیاں اکبر دا صدقہ بنا دے. کل میدان ون کے ایویں نہیں لے ونجنا جو کوئی آکھے ماں کل چھپ کے ہیں. ہیک حملہ ایسا کرنے 9 لاکھ کو اے پتہ لگ ونے جو توڑیاں رگاں چو خون کہندے. میرے کھیر دی لج رکھائے دوائیں آدھے نمہ کھیر بخش. کتنی جرات آلین کربلا دیا ماما. میری سین جیندے پتران کو پیا دیئے کھیر اوہلے بخشے سان جنہ لاشاں دے سن. کہیں دا ٹھڑا سا نکلے آئی دے نیند دا صدقہ ثواب میرے بابے دے روح کو پہنچے. اوپر دے رہنے ہیں دوئیں اپنی ہاتھ اٹھ کے آدھے نمہ اگر ہون نئے بخشیں دی کال جلدی نہ کریں. اما گھن ہی نہ اکبر دا صدقہ بنا کے وات دے تھی راویں اگر اساں اکبر دی جاگیر دے اندر لہ ونیوں نہ ماں بنے. دیکھو سمجھ آوے ہو بندہ ہے نہ کھیر دا حق بخشیں. کافی عرصے بعد آیا کھانا پر ہے تو میرا گھر اور نوی جہاں تو میرے واسطے نہیں. تواری عدداری تو واقف ہاں تے آدھ تو واد چیرہاں تو ہی واقف ہاں. نوکری پوری خلوص دی تے انشاءاللہ اپنی طرفوں تو میں آخری سمجھ گئی پڑھساں تو آدھیاں دعاواں شامل رہیاں تو ٹائم دیاں حاضریاں ہو ایسا نہ تو میرا جڑا سفر ہے وہ اس طرح ہے جو میں چاندہ ہم اس ویلے میں روانہ ہو ونجا. بہرحال گلہ نہیں
جس ویلے مخدومہ دی مہر اس ویلے حاضری میں کوئی رسو بھڑینیاں دے حوصلے دیکھ کے توارا تے میرا مرشد حسین خوش تھیا ہو سی نا شکر دا سجدہ ادا کیتا سی میرا اللہ تیرا کتنا ترس ہے بھاویں میری فوج تھوڑی ہے این تھوڑی فوج چی میرے بالاں دے حوصلے بھی پہاڑاں تو بلند ہیں اس خوشی دے نال اگھاں تے ٹرے ہون امتحان ہے توارا جو ذاکری دا اشارہ کتنا سمجھ دے ہو اگلا خیمہ ہئی بیوہ بھر جائی جڑے سمجھ گئے انہاں ہے کیتی جڑے نہیں سمجھے کیڑی بیوہ بھر جائی جڑی آج بیوہ تھائی حسن دی بیوہ حال ہی سمجھ نہ آئی ہوئے تا کربلا دے اون شہید دی ماں جن دی نہ سراندی دا پتہ لگ نہ پواندی دا قاسم دی ماں 13 سالان دے پتر دا سار جھولی چپاتی بیٹھی آجی بیٹھی قاسم 3 سالان دا ہمیں یتیم تھیں 10 سال تری یتیمی کو لنگ گئے میں نہیں بجھن لکھتی 10 سالان دے این عرصے دے وچ تک پیو دی لوڑ پئی میں پیو بن گئی ہاں تک ماں دی لوڑ پئی میں ماں بن گئی ہاں قاسم تو گواہ ہے میں تک منگن کچھ نہیں دیتا تیری بیوہ ماں ہاں تو امیر پیو دا امیر پتریں آج منگا خالی تنولے سے قاسم آدھے کیا منگنی پردے دے اندر بیٹھیاں میری ماما تساں اس لفظ تے سمجھنا ہے جو کربلا دیاں ماما دی جرت کتنی ہے ہر ماں ناد نال پلیندی ہے کہ بلادر حسن زیدی صاحب پڑھ دے رہنے ہیں جڑی اے ماں ہے این تا ایڈے ناد نال پالا ہا جو 13 سالان دی زندگی کنا قاسم اپنے ہتھاں نال نوالا بھی نہ کھویں دی ہتھاں نال تو دسن دا مقصد جہاں ایڈے ناد نال پالے انڈا محرم دی رات منگا کیا ہے قاسم آدھے میں حکم کر کیا منگنی بی بی آدھی ہے وعدہ جڑا حالے ہے نہیں کر سنگا قاسم آدھے کیڑا وعدہ تو پتر تو دے کیا دیے وعدہ کر حالے اکبر ماں کل ہوئے تیری لاش امیر ہے جندہ منہ تو ہے نہیں تیری لاش منگی حصی تا پتر دی موت ای پتری اوہ گال کیتی جڑی انہاں شہزاداں کیتی اونو محمد تو کو یاد ہوئے اما کھیر بخش ای ماں اوہ جواب دیتا جڑا اون ماں دیتا اون علی بخشے ساں جنہ لاش دیکھ ساں باو نیاسن شاہ پردہ ناندہ پہلے ناد نال جھولی ستا پیا وقت تڑپ کے اٹھی کڑے دے آدھے اما خوش نصیب ماما حسین جنہاں دے پتران دیاں لاشاں حسین میں کو راج کے دیکھ میری لاش نہیں آونی میری گٹھڑی بن نوکر اے ہون سارے رنے ہو جی میں رونے دا میری سین آدھی ہے وقت میں ڈی وعدہ ہے جیندی ہوساں تکھیروں والے بخشے ساں ماں کو روندہ رٹھس یاد رکھا ہے شیعہ سنی کوئی وڈی عمرہ نہیں حسن دے قاسم دی 13 سالان دا آئے بچہ بیٹھے 13 سالان دی ہو سی ایو کچھ ہے حسن دا قاسم ماں کو روندہ رٹھس چھوٹے چھوٹے ہتھاں نال اکھیں دا پانی صاف کر کے آدھے جڑی شے اللہ دی راہ تے قربان کرین دی ہے ان دے واسطے روئیں گا نہیں
کیوں رونی؟ میری سین آدھی ہے میں کوئی تیری موت کو رونی ہاں؟ قاسم این گال دا میں کو فخر ہے جنا عرش تے اندہ تخت لگ سی انبیاء دے صفان دے وچ جڑے ویلے میں آسان تا ویلے ہر کوئی آکسی او کربلا دے شہید دی ماں پئی این گال دا میں کو ناد ہے میں کو فخر ہے اما وقت پوچھ سکنا تو روندی کیوں ہے؟ بی بی آدھی ہے تو پتر ہے میں ماں ہاں میں حسرت کو روندیاں قاسم آدھے کیڑی حسرت رخسار چم کے آدھی ہے حسرت ہے کنا تا تو سیرے پاؤں بھائی اتنے آکساں جلال پورا لے او بھر جائی دا ایہو وین سن کے اس بچ دے آخری پہاڑچ حضرت امام حسین علیہ السلام حسرت پوری کی تھی قاسم کو سیرے پاتے تو میں محرم علیہ مجلساں جڑے رو اشرے پڑھن میں اس ممبر تے قاسم دی شادی پڑھی ودنا تو کو ڈسی ودنا جو پھپیاں مہندی کیویں لئی ہے چاچے سیرہ کیویں پتہ بہرحال جنہ کو لفظ یاد ہیں جو ماں اجرت کیا منگی ہے اکبر ماں کول تیری لاش ڈامی دا نہیں ہوئے اکبر میدان گئے حسین اکبر دی لاش خیمے گھنے اور ترتیب دی مجلسی تھاؤں شروع اکبر دی ماں اکبر دے جگر دا خون والن تے لئے انو قاسم ماں دے خیمہ چاہے انو آئے تمائی پاسے مو کیتا انو آئے مائی پاسے مو کیتا ہے انو آئے مائی پاسے آکھانا دا مقصد ہر پاسے قاسم مڑے ماں رخ تبدیل کیتا ہے جنہ قاسم رٹھے نا میرو دے دی نہیں وات آسمان دو منہ کر کے آدھے سچ آدھے نہ یتیم کوئی نہ ہو یہ فطرت دا عمل ہے تیرے واسطے لاؤ سننا سوکھ ہے میرے واسطے پڑھنا سوکھ ہے ماں دے سامنے کوئی احساس رکھ کے بھی آکھے نا یار فلاں بچے کو کچھ نہ آکھا کرو یہ یتیم ہے وہ لفظ یتیم نال ماں دے زخم تازہ تھی بابے انہاں پڑھتے رہنے ہیں جیڑی ماں پہلے پتر دو دے تھی نہیں نا قاسم دا اے لفظ سن کے اوہ ماں گلچ بہیں پا کے آدھی ہے تے کو کہیں آکھا ہے تو یتیم قاسم تیری امڑی بھی میاں تیرا بابا بھی میاں قاسم آدھے الیندی جو نے بی بی آدھی کیویں علاوہ اجرت بھول گئے یاد نہیں کیا منگا ہیں اوڈے اکبر دی ماں اکبر دے جگر دا خون والن تے لئی بیٹھی تو جینا ہے میں تیرو دیکھاں قاسم آدھے کیڑے پاسے ونیا اماں تیرو آماں تا لیندی نہیں چاچے تو ونیا وہ کھنڈ کر کے روندے میں آدھے موت دی اجازت دے آدھے کیویں دے وہاں تیرے ٹرن نالو میرے لو نقصان شریفاں کو دھیاں پیاریاں ہوندیاں پردیسی چ میری دھی اجڑ ویسی اندے کل وڈا نقصان میرے حسن دے گھر کو جندرا ویسی بی بی آدھی اوان چاچے کو میرے سر میں کو ماں سدیں دے میں اجازت گھننے ہوں چاچا اممہ یاد کیتا ہے با اتنا رساواں چاہ میں دلاؤ چھوڑ کے پڑھے تو کوئی پتہ ہے یہ حصہ پہلی دفعہ نہ پیا پڑھ دا اے دساں چاہ جڑے ویلے قاسم ہون گی ہے نا حسین بیٹھا اکبر دی لاش تے وہ جادن جو کرسی تے وہ جاندے اکبر جائیں پتر مارے ونن وہ پیو کرسی تے باندھے نا
اے حسین تر تر پتر دی لاش تو دیتا بیٹھو قاسم گیا ہے چاچا اماں یاد کیتا ہے خون دی قلم نہ لکھا ہویا بند شاہ فرمایا میڈا قاسم بچڑا شالا تو تاں جیویں جگتے یہ ستنا سمجھنی ہے وقت ایک دفعہ اکبر دی لاش تو ڈٹھے وقت قاسم تو دیکھ کے آدھا ہے چاچا تیڈا جیندہ وگائے ہون تائیں بچڑے دی طاقتے فرمانے میں کویر حسن آیاد ویندے جڑن دید پوندی تیری پگتے ہون کیویں اجازت تے کو موت دی لیواں تیری مادے آکھے ہون میرے کل پچھو سید آدھا قاسم دی کیڑی حالت ماد خیام اچ نہیں واللہ نا اتھائیں کربلا دے میدان اچ ٹکرہ ودا مرندے کہیں ویلے مدینے دو منہ کر کے آدھا ہے بابا تو جو ہوئے ہاں میں منتاں تک کہیں نہیں ہیں بابا تیڑا بھیرا جو ایڈی بے پروائی کر گیا ہے میں کوئی تیڑے بھیرا کل پانی منگے میں منگی تو موت دی اجازت دے سن دے ہو نا ذاکرین تجھے ماہ ایک طوید بدھایا ایک قاسم بابے دا لکھا ہوئی حرکت کرے تا کھولیں یہ آج دے نہیں دا لکھا ہویا طویز ہے وہ طویز حرکت کی تھی قاسم کھولا تا اونلے قاسم کو پتہ لگا وہ طویز نہیں وہ حسن دے جگر دے خون دے نال لکھا ہویا ایک خط ہے یہ جڑا گزری ہوئی رات امام حسن مجتبہ حضرت امام حسین علیہ السلام دے نامے لکھا قاسم دی دید پئی جلدی دے نال چاچے کو لے چاچا ہون اجازت دیسیں میں لگ بھگ 22 منٹ ہو گئے 22 منٹاں تو بعد ہون ہر منہ جو ہے سننا چاہنا جو ہی لاؤ دی درد اتنے چاچا ہون اجازت دیسیں فرمینن ماں کل وڈی سفارش میں کم دے حتہ نال قاسم خط ود ہے وڈے بھرا دا خطی حسین تلیاں ٹیک کے اکبر دی لاش تو اٹھے قاسم دے گل وہیں پا کے آدھا ہی کو بے کو لبالے ہو تو آڈیاں لاشاں میں چیساں تے میڈی لاش جہندہ سینہ دکھ دے ہو ماتم نہ کرے حوصلہ بابا حوصلہ قاسم ایڈیاں ابالیاں تیاریاں فرمائن کوئی تا میں ڈئی ہوئے جیڑا میری لاش میری بہن دے خیمت گرنا ہوئے بات فرمائن تحریر میں کڈے میں واللہ با حسین صرف ای تحریر پچھوں اے آلہ حصہ آج پڑھدا پیاں جو آج مخصوص ایک دہاڑ ہے تو کو سمجھ لگ دی راوے اے حسین بادشاہ قاسم تحریر رکھی میں اکھی نے نیڑے نیندے آئے اکھی نال تحریر پھیری مدینے دو منہ کر کے فرمینن حسن ای تحریر کو اکھی تے نلا وہاں نا تیری قسمیں دید اونلے دی مک گئی ہے جڑے ویلے دی میں اکبر دے سینے جو پرسی ہون بات تو تحریر سناواں ہر ویلے نہ پڑھدا آج دساں جو تحریر تے لکھا ہویا کیا آئی بسم اللہ تو بعد لکھا ہویا ہا حسین تو دے دھاویں عرب دے وڈے وڈے امیر مدینے صرف اے دیکھن آنے ہیں حسن کتنا امیر دنیا خیش کیتی ہے میری امیری دیکھن دی دنیا میری امیری ڈٹھی نہیں میں ہر پیوں وانگ این دنیا کو اپنی امیری دکھاواں ہا تو ہوں دکھاواں ہا جڑا میں ہتھاں نال قاسم کو سیرے پاواں میرا ویر
ہون میری حسرت تو پوری کریں ایک بنرا بناویں برکت دے کہ حاشیے چھوٹے چھوٹے لفظاں چ لکھا ہویا ہا بھاویں لا دے دی کیوں نہ حسین آدھے حسن آدھے ایک بچڑا سیرے پاتی کھڑے دوجی سطر دے لکھا ہویا قبر دی جاگیر اچ قبر دی جھا دے میں تریجی سطر دے لکھا ہویا ہا جھا تھوڑی ہوئے تا میرا بچڑا کٹھا تھی بے سامنے اتنی جھا دے میں ماں ہک گٹھڑی رکھ کے شام ٹرونے پر میں نے نیڈیاں وڈیاں سفارشاں وان ماں کو آگ تک تیار کرے گھوڑے تے سوار میں آپ کرے سن ماں دے خیمہ چاہے اماں مبارک ہوئی بی بی آدھی مبارک جو دینے اکبر والا ہے اما اکبر نہیں آیا میں کو موت دی اجازت مل گئی جلال پورا لے حوصلہ دیکھو کربلا دی مادہ بی بی آدھی وقت میں دو کیوں ہے اکبر دو کیوں نہیں گیا اماں چاچے حکم دے کے بھیجے چاچے آکھائے ماں کو آنکھ تک تیار کرے بی بی آدھی ہے جیتے کو بھیجائے میں کو ماں سنے دے امام دراز سمجھ گئیاں چاچے ہی واسطے بھیجائے میں کڈا سپنری کولا حق مار بخشوئی حقیت عدرہ کیا دیکھی میں بخشاں میں کچھ شرم آمیے اما اندھے حتیٰ تے تعلیم دی لگی ہوئی ہے میں موت دی اجازت کی میں منا بلو بی بی آدھیا گھبران دا کیوں ہے سخی پیو دی دیئے میں اجازت گھننے نہیں ہوں اور میں تو آدھے کول پوچھ دا تو سا اکبر کو برچی لگ دی ڈٹھی ہے نہیں صرف سنی ہے سن کے جڈانی باندھے ہو مٹی تے باندھے ہو میرا سوال ہے تے جڑی بہن دے اکبر دیاں بھرا مر گیا کجا دن کرسی تے بیٹھی ہے نا بھائی مٹی تے بیٹھی ہے اللہ زندگی دراز کرے شیعہ سنی پڑھانا لے جڑے ایڈے سونے پڑھتے مولا تو کو کہیں دا محتاج نہ کرے اللہ انہاں دی زندگی دراز کرے جڑے ذاکری چھالے بھی ادب گھدی بدن اور میرے شیعہ سنی اکبر دی بہن مٹی تے بیٹھی ہے آدھی بیٹھی اکبر سیرے پاویں آتے کو پلو میں آپ بنا بی بی آدھی قاسم رکوان پہلے اکبر آدھی مکاننے ہوں تو واتا میں کولا کے بیٹھی ہے میری دھی تو آدھے اکبر دے وڈے ارمان حسین دی دیا دیا چاچی جڑی بہن دا اکبر دیا بھرا مرنے اندھا دنیا تے جیون کوڑوں دا ہے قاسم دی ماں اشارہ کیتے ہون لنگا قاسم کانڈ پچھو کھڑ گئے میری سینا دی میری دھی جاگ تو سونے وستے آوے اجڑ گئے ہو ہیں تا حسین دی دھی ای اجڑے ویلے کوئی سوالی سوال کرے خالی تنولے سے
ना चाची मैं हुसैन दी धियां सवाली को खाली नवले सांदी दिया दिया मैं डोले मैं पिन्ना नहीं बैठी चाची हुक्म दा मकाम रख दी हुक्म कर क्या मंगनी है बीबी आदि मेरी मने नहीं है कांड पिछों देख आध घंटे बाद मैं मसाहब दा पहला लफ्ज़ पिया दा हुसैन दी धी डिठे पारे सरोंदा खड़ा है बीबी आदि चाची अपने बचड़े कोल पूछ ले लुटी मैं आए रोंदा क्यों मैं बीबी आदि पूछ दे सीना दुख दे मातम न करे थोड़ा दिया आवाज ले सो शरीफा को गर्दांगे नानी है हक मार बख्शवाण बख्शी बैठी मौत की इजाजत मंगना दी बैठी शुक्रिया अदा करके वजन लगी हुसैन दी धी हाथ को काबू की ना चाची अपनिया दो मनवैया ने एक मेरी मन कासिम दी मां दी केड़ी मन्ना बीबी आदि मेरी मने दिए हथ बचड़े को मैं दो साथ मैडम मेहंदी आला हाथ अपने बचड़े दे हाथ च दे बचड़े को आप जो मौत में दे मैं को भी कोई रहा दिखाई वने ओ जे दाना पे का रहे वने ओ जे दाना सावरा रहे सारी शहादत नहीं पढ़नी इतना दसेना एक करबला दवैद शहीद जेड़ा घोड़े दी वीन तू अध सजे लथे अध खबे लथे हाले जींदा हई घोड़े भज गए मैं जे कोल पूछ हुसैन